حجر اسود کسے سوال کیتا، تیرا رنگ بھی بہتا کالا ہے، تیرے اندر کیڑی خوبی ہے، تینوں ہر کوئی چومن والا ہے، او تیرے اندر کیڑی خوبی ہے، تینوں ہر کوئی چومن والا ہے، تے حجر اسود نے موڑ جواب دیتا، میری شان بھی اینی آلا ہے، او مینوں ساری دنیا تاں چومدی، مینوں چوم گیا کملی والا ہے، او مینوں ساری دنیا تاں چومدی، مینوں چوم گیا کملی والا ہے، سب نام پیارے لگدے نے، سب نام پیارے لگدے نے، سب نام پیارے لگدے نے، ہے وکھرا نام محمد دا، سب نام پیارے لگدے نے، ہے وکھرا نام محمد دا، اللہ دے بعد زمانے تے، اللہ دے بعد زمانے تے، ہے چرچا عام محمد دا، اللہ دے بعد زمانے تے، ہے چرچا عام محمد دا، سب نام پیارے لگدے نے، زر مال دی اس لوڑ نہیں، کسے نعمت دی کوئی توڑ نہیں، زر مال دی اس لوڑ نہیں، کسے نعمت دی کوئی توڑ نہیں، زر مال خوشیاں بھل جاندے، زر مال خوشیاں بھل جاندے، جو پیندن جام محمد دا، زر مال خوشیاں بھل جاندے، جو پیندن جام محمد دا،